سکھ سلوات میں پڑھو جی سلوات بے وارث ہونے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم نحمدہ ونصلی علی رسول الکریم نبی دنام تے صلوات الحمدللہ الذی اعظم مصیبتنا بمصیبت سبت رسول و قرۃ عین البتول ابن یاسوب العرب و اشرف الناس مری حسین دے نام تے سلوات تیرے باہر میں امام کنو پچھنے سرکار خون کی پیروں دے ہو شاید اکبر کو سانگ لگی آئی اصغر کو تیر لگا سائیں پردے وچ رات بیٹھے رو دے ہو تیرا امام رو کے آدھے مہیں واسطے رات نہ رو دا جو اکبر کو سانگ لگی مہیں واسطے رات نہ رو دا جو اصغر کو تیر لگے مہیں واسطے رو نا جو میری ڈاڈی جی دربار شام جو دینا کوئی ہو جیا نور محل ملائی جیسے ہوا نہیں لگتی حسین دے سینے تے سمن والی بھرا دے کو حق بن کے آجے سجاد میں مرتا ضرور وجنے میری وصیت کو یاد رکھیں لے صابین مجھے حسین دے آواز آن دے انشاءاللہ باقر جی جانویر اے امینت ہم شیر تے لاوے میرا میت امانت رکھ چھوڑے تے جا عارضی کبار بڑھاوے تو جڑا قید چھٹی ان خوبیاں کو میری قبر تے ویر یا او دی نال ونے ما چائی وے سنو او ون بابے کول دفنا قربان منیا مری پینا دی سجاد یا باقر جی جن ویر اے یا تم شیر تلاویں مدہ میت امانت چھڑاک جوڑے تے جا عارضی کبار بنا میں او جدہ قید چھٹی کنو کپیاں کو میری قبر تے ویرون یا میں او گدی نال ونے مات جائی ویسے مو او ون باب کو دفنا